شفیت یاران نشان بچھائے ایمان میرے بہے عقیدہ شفیت یاران نشان بچھائے کہ راضی میں کہہ کر کے اکھے سبحان اللہ اور تسا تمام سبحان اللہ کی تسی ابتدا دی سکے تھے جوانیے دے بڑے حق تے مولا دارا کرا سکے کیسی گدی جاؤں گا کون صدیق او صدیق او جن دے بارے میرے آقا فرمایا ہے میں عمر دا احسان چکا چھڈیا ہے عثمان دا احسان چکا چھڈیا ہے علی دا احسان چکا چھڈیا ہے صدیق او صدیق دا احسان میرا اللہ چکا سی سبحان اللہ ہونی چاہیے سمجھ آپ ساتھوں نبی تے سارا یاراں دا شان وکھرا ہے ایمان میرے دہے عقیدہ سخی تے یاراں دا شان وکھرا ہے صدیق سچ کو صفات پیکر ایمان میرے دی جان سونا ہے سوال جس تے نہ آوے میرے وفا دی ایسی اڑان سونا ہے صدیق بننا تو سوکھی گل نہیں عمل تے جوڑاں نو کوئی پتہ صدیق بننا تو سوکھی گل نہیں صدیق دنیا دا ہے صدیق بننا تو سوکھی گل نہیں عمل دے چوراں نو کی پتہ ہے صدیق عظمت دا ہے سمندر جے کوئی نہ مننے تے اون دی قسمت صدیق بستا ہے من دے اندر جے کوئی نہ مننے تے اون دی قسمت صدیق سچیاں نو چنگا لگدا ہے لوگو صدیق سچیاں نو چنگا لگدا ہے اللہ میرے نبی نقیب دا جن ابتدا بننا تو سوکھی گل نہیں عمل دے چوراں نو کی پتہ ہے صدیق من دے اندر وستا ہے اے ونڈ کرن دی تے لوڑ کوئی نہیں صدیق آقا نو چنگا لگدا ہے صدیق عمر نو وی چنگا لگدا ہے صدیق اے نوری آندا پیشوا ہے تے ہر بشر نو وی چنگا لگدا ہے اے نوری آندا پیشوا ہے تے ہر بشر نو وی چنگا لگدا ہے تے ہر بشر نو وی چنگا لگدا ہے جے میں درو پچھو نا بشر کون ہے بشر ہے وی او جڑا صدیق دی قدر کرے او بندہ دا بچہ ہے بھی ہو جڑا صدیق دا نوکر ہے صدیق آقا نو چنگا لگدا ہے صدیق آقا نو چنگا لگدا ہے صدیق عمر نو وی چنگا لگدا ہے تے نوریاں دا پیشوا ہے تے ہر بشر نو وی چنگا لگدا ہے صدیق عثمان نو چنگا لگدا ہے صدیق علی نو چنگا لگدا ہے صدیق حلالی دا پیشوا ہے تے ہر ولی نو وی چنگا لگدا ہے صدیق حلالی دا پیشوا ہے تے ہر ولی نو وی چنگا لگدا ہے صدیق اکبر تے پاک علی دا خدا دوا اے جوڑ کوئی نہیں او عقیدہ اپنا درست کر لے تے نقطہ چینی تو باز آ جا انعام دے باجو سہارا کوئی نہ او بے یقینی تو باز آ جا انعام دے باجو سہارا کوئی نہ او بے یقینی تو باز آ جا نبی تے یاراں دا شکوا نہ کر جڑا توجہ نال بیٹھے ہو یاراں دا شکوا نہ کر ایمان اپنے دی خیر منگتو در خدا دے غضب سے کھولو جہان اپنے دی خیر منگتو چھڑ دے اڑیوں تے سچا رستہ صحابہ والا قبول کر لے کہ ذر ہنیرے تے پیے کھٹنا او راہ اجالا قبول کر لے ادھر صحابہ تے شعر لکھدا ہے منتا ہے میں فلاں منگدا بتاؤں اللہ میں نے چھڈی میں تو انہاں دے وچ خیال کرے تے حضور دے غلاماں دی گوں جاوے سبحان اللہ ادھر صحابہ تے شعر لکھدا ہے ادھر صحابہ کا شعر لکھدا ہے تے راہ فضیلت تو دور راندا ہے علی دے پتراں تے گیت تے گاوندا ہے تے خارجیت تو دور راندا ہے توجہ نفس دا شعر آ رہی ہے جناب زارا دا ہے سوالی سر جھکا کے سبحان اللہ جناب زارا دا ہے سوالی تے نہ صوفیت تو دور راندا ہے اے ہر منافق تے کون موت اے ہر عزیت تو دور نعرہ تکبیر سیال نو کیویں سنے حضور تے غلام انج نہیں بولتے جیویں تسی بولتے تاجدار مدینہ دی ساری نظر کرم ماشاءاللہ پاسے نعرہ تکبیر کوئی بندہ خالی تکبیر لیکن منگن دا والی پیر سیال تے غلام بولے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری میلاد مصطفی ہریو دی